میں مصطفیٰ نو چھوڑے ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی تعلیم میں آپ فرماندے نے لوگوں سارے نالوں سونی جگہ تے پیاری جگہ مسجد اللہ دا گھر اور آقا فرماندے نے جدوں مسجد دے اندر آیا کرو تے پھر کھایا پیا کرو اللہ پاک دے اس نام باغاں دے اندر پھل فروٹ کھایا کرو اللہ دے نبی جی پھل تے لگے کو نہیں ہوندے مسجداں دے اندر سیب کیلے تے نہیں پے اللہ دے پیغمبر جی پھر کیڑا فروٹ کھائیے آپ فرماندے نے پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے پیغمبر فرماندے نے پڑھیا کرو الحمدللہ پڑھیا کرو استغفر اللہ اور میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ مسجد اندر آ کے کوئی تبلیغ دی بات سندا ہے کوئی دینی پروگرام سندا ہے ہن کہندے نے جناب جلسے کرانے کتھے لکھے ہے آؤ سنیو میں دلیل پیش کراں تے حدیث پیغمبر دی میں پیش کرنا چاہنا باں اج اسی تبلیغی پروگرام ایویں نہیں کردے اے اللہ دے پیغمبر دی حدیث دے مطابق اسی تبلیغی پروگرام کرنے آ کئی کہندے نے مولوی جی جلسے کران دا فائدہ کی ہے تبلیغی پروگرام ایویں کھپ کھپایا نہ سونے اینو کھپ کھپایا نہ کیا کر او تبلیغی پروگرام دین دا مغز نے جنی دیر تک تبلیغی پروگرام تے کانفرنساں تے تبلیغی جلسے ہوندے رہن گے مومنا دا ایمان بددا رہے گا آقا میں حدیث پیش کراں آقا فرماندے نے کوئی بندہ مسجد اندر آ کے دین دی گل سندا ہے کوئی مسجد اندر آ کے اللہ رسول یعنی میرے پیغام نو سندا ہے کوئی مبلغ دین دی تبلیغ کر آئے آقا فرماندے نے جدوں تبلیغ والا درس ختم ہوندا ہے او بندہ باہر نو جاندا ہوندا ہے تے اللہ اونوں قبول شدہ بڑے حج دا ثواب دے دیندا ہے یہ جمعے دا ثواب الگ ہے تبلیغی پروگراماں نو سنن دا ثواب الگ ہے یہ تعلیم کیندی ہے محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم اور آپ نے فرمایا جڑا بندہ جمعے دے پہلے خطبے تو شروع ہون تو پہلا مسجد چاہتا ہے نا تے جڑا چنگی جگہ نبی پاک نے فرمایا اللہ دی زمین تے مسجد جڑا چنگی جگہ تے آئے اللہ انہوں اونٹ دی قربانی دا ثواب دے دیندا ہے تے جڑا بندہ مسجد دے اندر خطبہ شروع ہون تو بعد آندا ہے اللہ انہوں گائے دی قربانی دا ثواب دیندے نے تے جڑا اس تو بعد دے اندر آئے جڑا اینڈ تے آئے وہ پھر آنڈے تے رہندا ہے کیندے تے رہندا ہے آنڈے تے نہیں رہنا انشاءاللہ اونٹ دی قربانی دا ثواب لینا ہے ہون تے ویسے بارش ہوئی ہے نبی پاک نے فرمایا حالتے بارش دے اندر دعا کرو تے اللہ قبول کر لیندا ہے نبی پاک فرماندے نے آنڈے دے صدقے دا انہوں ثواب مل جاندا ہے تے فرمایا کنا بندہ مصروف ہے تے کنا دین تو دور ہے جڑا آنڈے دا ثواب لیندا ہے تے کنا عظیم ہے جڑا اونٹ دی قربانی دا ثواب لیندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ فرماندے نے لوگو جڑا بندہ مسجد دے اندر آ کے جن قدم چل کے آندا ہے اللہ پاک نو تے علم ہے میرے بندے نے 300 قدم چل کے مسجد دے اندر آ کے جمعے دا خطبہ پڑھیا ہے اپنے گھر تو لے کے میرے نبی فرماندے نے جڑا بندہ جن 100 قدم چل کے آئے گا اللہ انہیں 100 قدم اس بندے نو جہنم تو دور کر دے گا اللہ ایک ایک قدم دے بدلے اس بندے نو نیکیاں عطا کرے گا وہ آمدہ نہیں مسجد دے اندر ڈرامے ویکھن واسطے چلا جانا میں لیکن مسجد دے اندر کیوں نہیں آمدہ نماز پڑھن واسطے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اگے تو جو فرمائیے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی آپ دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ خود بیان کر دینے اللہ دے رسول تے میں کوئی سواری ہوتے دونوں جناب سوار وہاں پیچھے اللہ دے پاکے اللہ دے پیغمبر بیٹھے نے کچاوے دے پیچھے میں بیٹھا وہاں تے اللہ دے پیغمبر
پیغمبر نے عبداللہ بن عباس کہندے نے مینوں سواری دے اوپر ہی تعلیم دینی شروع کر دیتی ہے، دین دی تبلیغ، اور میرے نبی نے قرآن دی تبلیغ۔ عبداللہ بن عباس کہندے نے مینوں سواری دے اوپر ہی نبی پاک نے سمجھانا شروع کرتا ہے۔ آپ فرماندے نے یا غلام احفظ اللہ یحفظوک۔ آپ فرماندے نے اوے میٹے بیٹے عبداللہ، تو اللہ دا حق پورا کر، اللہ تیرا حق پورا کرے گا۔ تو رب دے حق دا خیال کرنا، اللہ تیرے حق دا خیال کرے گا۔ تو رب دا حق کی ہے، نمازاں 5 پاڑے رب دا حق ہے، اللہ تیرے حق دا خیال کرے گا۔ بندے دا حق کی ہے، بندہ جناب دنیا اندر بیمار ہے، اللہ دا حق ہے اپنے بندے نو شفا دے دینا۔ بندے دا حق کی ہے، اللہ پاک دے بندے دا اللہ پاک دی 5 وقت عبادت کرے اور جھوٹ نہ بولے، غیبتاں نہ کرے تے چگلیاں نہ کرے۔ اے رب دا حق ہے، بندہ رب دے حق پورے کری جائے تے اللہ دے نبی فرماندے نے عبداللہ بن عباس اللہ تیرے حق پورے کری جائے گا۔ اب تک آپ فرماندے نے او سونیا جدوں بھی کوئی سوال کرے، دوسرے نمبر تے پہلے نمبر تے اللہ دا حق پورا کر، اور دوسرے نمبر تے عبداللہ جدوں بھی کوئی تینوں مصیبت آ جائے فاسأل اللہ، دنیا کولوں منگنا نہیں، بندیاں کولوں منگنا نہیں، پیراں کولوں منگنا نہیں، قبراں کولوں منگنا نہیں، حجراں کولوں منگنا نہیں، شجراں کولوں مانگنا نہیں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے بیٹا فاسأل اللہ، جدوں بھی سوال کرنا ہے اللہ کولوں سوال کرنا ہے۔ عبداللہ حتیٰ کہ تیری جُتی دا تسمہ بھی ٹوٹ جائے تے او بھی منگنا ہے تے رب کولوں منگنا میں۔ اے میرے پیغمبر نے تعلیم دیتی ہے، اور میرے محبوب علیہ السلام نے فرمایا اوے عبداللہ بن عباس اوے بیٹا فاسأل باللہ، تے جدوں بھی مدد منگنی ہے رب کولوں منگنی ہے۔ جدوں بھی مدد دا نعرہ مارنا ہے کیدا مارنا ہے؟ رب دا مارنا ہے۔ حاجت روا بھی اللہ تے مشکل کشا بھی۔ میں نو کشف المحجوب کتاب دا حوالہ یاد آیا، توجہ کیجئے۔ کشف المحجوب پیر جناب علی حجویری رحمت اللہ علیہ نے لکھیے۔ علی حجویری پیر صاحب فرماندے نے کہ لوکی میں نو داتا کہندے نے، میری تے اینی بھی اوقات نہیں۔ لوکی میرے کڑوں مراداں پوریاں کرواندے نے، میں انہوں ڈک ڈک کے باز کرانا وا، لیکن باز نہیں آندے۔ ربا گواہ ہو جا میرا جرم کوئی نہیں۔ ایک قوم پاگل ہو گئی ہے جڑی علی حجویری رحمت اللہ رب دے ولی دے، اسی ولیاں دا احترام کرنے ہاں، کوئی بندہ اللہ ڑا ہوئے تو ولی دی گستاخی کر سکدا نہیں۔ پیر صاحب فرماندے نے میں تے رب دا انتم الفقراء اللہ، رب کہندے نے سارے ہی میرے در دے فقیر نے۔ تے اب حضرت پیر صاحب علی حجویری صاحب فرماندے نے لوکی میں نو داتا کہندے نے، میری اوقات نہیں ہے، نہ میری تھی وے نہ میرا پتر وے، میں آپ بے اولاد وہاں تے میں انہاں نو کی دینا میں۔ اے تے سمجھن دی گل ہے نا، اوے رب جنہاں کولوں جا کے مراداں منگ دے جے۔ پیر علی حجویری رحمت اللہ علیہ اللہ نے اپنے ولی نو نہ تھی دتی ہے تے نہ پتر دتا ہے، تے پھر بھی اج دی پاگل تے جاہل قوم سمجھ دی وہ جس پیر صاحب کو منگنے انہاں دا اپنا تھی پتر کوئی نہیں، انہیں تانوں سانوں کی دینا ہے۔ پتہ لگا لوگو جدوں بھی مدد منگنی ہے کندے